وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ الحمدللہ۔ کی ناں اے تہاڈا؟ نصراللہ خان کاکڑ۔ کتھوں آئے جے؟ اسی آئے ایہہ کوئٹہ، بلوچستان، لورالائی سے۔ اچھا، تہانوں پنجابی نئیں آندی؟ پنجابی نہیں آندی۔ تھوڑی بہت تے آندی ہوئے گی؟ تھوڑی بہت۔ پر تسی تھوڑی بہت بول لو ساڈے نال۔ ہاں، تھوڑی بہت تو بول رہے ہیں، بول رہے ہیں۔ اچھا، مینوں دسو کیسا لگ رہیا ایتھے آ کے، لاہور چ آ کے؟ ایتھے ماشاءاللہ بہت ہی چنگا لگ رہا ہے، بہت ہی اچھا ماحول ہے۔ تو یہ اسٹال وغیرہ لگایا ہے ماشاءاللہ، بہت ہی ڈسپلن کے ساتھ، فیملی کے ساتھ لوگ آئے ہوئے ہیں، انجوائے کر رہے ہیں، بہت ہی اچھا، صحیح۔ اچھا لگا۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی چیز اے جیہدے نہ پر نیں، اڈدی اے، پیر وی نئیں نیں، چلدی وی اے، اوہدے ہتھ وی نئیں نیں، لیکن اوہ ہر چیز ہلا کے رکھ دیندی اے؟ ہوا ہے۔ ہوا نئیں، ہوا ہی اے، لیکن اک ہور کیٹیگری اوہدی۔ ایک اور بھی ہے؟ ہاں۔ سوری، اس کا مجھے نئیں نئیں، ہوا ہی، تسی ہوا صحیح جواب دتا اے۔ جی، جی۔ لیکن اوہدی کیٹیگری کوئی ہور اے۔ کیٹیگری اور ہے؟ ہاں۔ تو بادل کی شکل میں ہو سکتا ہے؟ نئیں، نئیں، نئیں۔ اوہ بادل بارش توں پہلے آندا اے۔ جی، جی۔ طوفان۔ طوفان۔ طوفان، ہاں۔ تے ہن تسی سانوں کوئی نا پشتو چ گانا سنا دیو۔ لاړ سه پېښور ته که مې ستور ماله راوړه، لاړ سه پېښور ته که مې ستور ماله راوړه، تازه تازه ګلونه درې څلور ماته راوړه۔ اچھا، مینوں اک سوال دا جواب دیو۔ جی، جی۔ ایہہ جیہڑا ایہہ گانا اے، جی، جی۔ ایہہ کی مطلب پٹھاناں دی جیہڑا ایہہ قومی گانا اے تہاڈا کوئی؟ کیونکہ جیہڑے وی پٹھان کولوں سنو، اوہنوں ایہی گانا آندا اے۔ جیہڑے وی پٹھان کولوں سنو، اوہنوں ایہی گانا آندا اے۔ یہ چنگی ہے نا، یہ ہمیں بہت پیاری لگتی ہے نا۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ چلو جی، بہت شکریہ، بہت شکریہ۔ کی ناں اے تہاڈا؟ ایمان۔ کی کردے او ایمان، پڑھدے او؟ جی۔ کس کلاس چ پڑھدے او؟ 6۔ کی بننا اے وڈے ہو کے؟ ڈاکٹر۔ ڈاکٹر بننا اے؟ کیوں، کی وجہ اے؟ کی ایسا اچھا لگیا ڈاکٹراں وچ؟ بس مجھے پسند ہے ڈاکٹرز۔ اچھا، تہانوں پنجابی نئیں آندی؟ نہیں۔ تھوڑی بہت تے آندی ہوئے گی؟ جی، تھوڑی بہت، بالکل۔ تھوڑی بہت بول لو تسی۔ اوہ کیہڑا دن اے جیہڑا سال چ صرف اک واری آندا اے؟ سال میں ہر بندے دا اک واری آندا اے بس اوہ دن۔ Birth day. Birth day, واہ جی واہ، ویری گڈ۔ اچھا، مینوں ایہہ دسو، تہاڈا فیورٹ سبجیکٹ کیہڑا اے؟ میرا فیورٹ سبجیکٹ ہے انگلش۔ انگلش فیورٹ کیوں؟ انگلش تے بڑی بھیڑی لگدی اے، مینوں وی نئیں پسند۔ سائنس سوئنس نئیں تہاڈا فیورٹ؟ میتھس، کڑیاں دا تے میتھس فیورٹ ہوندا اے۔ میتھس، بالکل۔ اچھا، سب توں برا سبجیکٹ کیہڑا لگدا اے؟ میتھس۔ سب توں برا میتھ لگدا اے، کیوں؟ کیونکہ اس کے جو پلس، مائنس، is equal وغیرہ سب کچھ مجھے تیرا وی میرے والا حساب ہی اے۔ ہاں۔ اچھا، کوئی گانا شانا آندا تہانوں؟ جی۔ سناؤ۔ پشتو میں بھی آتے ہیں، اردو میں بھی آتے ہیں۔ واہ جی واہ، پنجابی چ نئیں آندا؟ نہیں۔ پٹھان او تسی؟ جی۔ اچھا، واہ۔ چلو ٹھیک اے، تسی پشتو چ سنا دیو۔ دا سترګې جادوګرې دي، دیدا میدا لیونۍ ده، جانان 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 چې پکې اوسي څومره ښکلې دنیا کښې ده، جانان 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 جانان۔ اچھا، ہن اردو چ سنا دیو، جیہڑا سانوں وی سمجھ آئے۔ کہانی سنو، زبانی سنو، مجھے پیار ہوا تھا، اقرار ہوا تھا، ہے تمنا ہمیں تمہیں دلہن بنائیں، تیرے ہاتھوں پہ مہندی اپنے نام کی سجائیں۔ بس۔ چلو جی، بہت بہت شکریہ۔